مرحوم والدین نال ملاقات کرن دا وظیفہ جنہاں دے والدین فوت تھی ویندے انہاں دا دل چاہندا ہے اساں اپنی اماں نال ملاقات کروں یا اپنے ابے کو اساں خواب دے اندر دیکھوں دل چاہندا ہے تڑپ دی دل دے اندر کہ کاش میں کو خواب دے اندر میری امی دی زیارت تھی وے کاش میں کو خواب دے اندر میری ابو دی زیارت تھی وے او میرے بھراو توجہ کر وظیفہ دسینا پیاں وظیفے تے عمل تساں کرو جا انشاءاللہ خواب دے اندر میرا اللہ زیارت کرا دے توجہ کر میرے بیراوا جیڑا بندہ جاندا ہے جیڑی اولاد جاندی ہے کہ سکو خواب دے اندر سارے امی دی زیارت دیوے یا ابو دی زیارت دیوے او بندہ جیلے سمن دا ٹائم ہووے سمن تو پہلے اول آخر 3 دفعہ درود شریف او سورت یاسین 7 دفعہ پڑھتے اور ہی دا ثواب اپنے مرحومین اپنے والدین کو ہدیہ کر دیو انشاءاللہ خواب دے اندر زیارت ہو سی